پیو، پتر تے اوہدی نونہہ رہندے سن۔ پیو بڑا وڈیرا ہو گیا تے نونہہ کولوں اوہدی سیوا نہ ہووے، نونہہ تنگ آ گئی پیو دے توں۔ اپنے بندے نوں آہندی، میں سوہرے دی سیوا نہیں کر سکدی، ایہہ میرا پیو نہیں لگدا، ایہنوں کتے چھڈ آ، میرے کولوں ہن نہیں سانبھیا جاندا۔ جدوں ہر روز گھر چ ایہہ گلاں ہونیاں تے اک دن پتر نے سوچ لیا کہ واقعی میں پیو نوں کتے چھڈ آواں۔ آہندا، ابا اپنا سامان بنھ لے تے چلیے پھرن ٹرن۔ اپنے پیو دا سامان بنھیا، کپڑا لیڑا نال لیا تے موٹر سائیکل تے بہایا تے ٹر پیا۔ واہوا دور جا کے اک سڑک تے چنگا وڈا درخت سی، سوچیا ایتھوں ہن میرے پیو کولوں واپس نہیں جایا جانا تے ایتھے ایہنوں درخت دے تھلے بہا جانا واں، آپی کوئی نہ کوئی روٹی دیا کرے دا تے ایتھے زندگی دے ڈنگ پورے کر لینا۔ جدوں اوتھے لاہیا نا پیو نوں تے پیو آہندا، میں ایتھے نہیں بہنا، مینوں کتے ہور بہا۔ منڈے نے بڑا ترلا ماریا، پیو نے آکھیا، گل سن لے، ایتھے میں اپنا پیو بہا کے گیا ساں، اس توں کر کے مینوں کتے گانہہ چھڈ آ، ایتھے نہ مینوں بہا، مینوں پیو دی یاد آؤندی پئی تے مینوں دکھ لگدا، مینوں رونا آؤن ڈیا۔ پتر نے جدوں ایہہ گل سنی، اوہناں نے کہیا، گل ایہہ بھئی کل میرا پیو اپنے پیو نوں چھڈ کے گیا تے اج میں چھڈن آیا، تے میرا پتر نکا جیہا، ہو سکدا کل نوں اوہ مینوں چھڈن آ جائے۔ اوہنے پیو نوں موٹر سائیکل تے بہایا تے واپس آ گیا۔ اوہنے زنانی نوں آکھیا، گل ایہہ وے بھئی ایہہ میرا پیو وے، تیرے کولوں سانبھیا جاوے یا نہ جاوے، میں آپ اپنا پیو سانبھ سکنا۔ توں رہنا رہ، نہیں رہنا تے نہ رہ، کیونکہ کل نوں بڈھے وارے میرے کولوں دھکے نہیں کھادے جاندے، میرا پتر وی کسے سڑک تے مینوں بہا کے آہندا جے میں اج اپنا پیو بہاواں تے۔ زنانی وی اوہدی سمجھ گئی بھئی کل نوں ساڈی اولاد وی دھکے ماردی۔ میں نا بھئی ایہہ ہو ہی نہیں سکدا بھئی جو تسی کرو واپس نہ آوے۔ جو بیجنا نا، وڈھنا آخر اوہی پینا۔ اگر اج اپنے ماں پیو دی سیوا کردے جے پئے نا، تے سمجھ لو تسی ہدھار دین ڈئے جے اپنی اولاد نوں۔ کل نوں تہاڈی اولاد اسے طرح تہاڈی سیوا کرے گی۔ باقی میری دعا ہے کہ اللہ کرے سارے ہی ماں پیو دے نیک اولاد ہووے۔